اج موسم بڑا چنگا اے، ایہہ تسی ویکھ رہے او۔ اس موسم وچ نا مینوں اک شعر یاد آ گیا اے ملک طالب حسین کھوکھر دا۔ ایہہ اوہ شعر اے، تقریباً جدوں اسی شعور دی اکھ کھولی اے تے شاعری نال تھوڑا جیہا لگاؤ ہویا نا سانوں، جیہڑے چند پہلے شعر یاد ہوئے ہن دوہڑے، انہاں وچوں ہک ایہہ طالب حسین طالب کھوکھر دا دوہڑا وی آہی ساڈا۔ دوہڑا سنو تے چس لو دوہڑے دی۔ بقول طالب کھوکھر کہ ایہہ میرا شناختی کارڈ دوہڑا اے، اس دوہڑے نے مینوں شاعر بنایا اے۔ جیہڑے طالب نوں جاندے نیں، اوہ لوک پتہ انہاں نوں کہ اودوں کوئی نوں تخت طاؤس ڈھیا، مینوں نت سنیندا رہندا اے۔ میرے امن دا عادی، نکی نکی گل توں اوہدے نت جھڑکیندا رہندا اے۔ تیتھے نت بے جا پابندیاں سن کے میرا جگر چریندا رہندا اے۔ بندے دسدن طعنے مہنیاں وچ، تیرا پیار پُنیندا رہندا اے۔ بندے دسدن طعنے مہنیاں وچ، تیرا پیار پُنیندا رہندا اے۔